بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں پنجابی لو برڈ چینل دے نام توں اک یوٹیوب تے چینل چلا رہیا ساں، لیکن اوہدے وچ کجھ ٹیکنیکل پرابلمز آ رہیاں سن جو مینوں سمجھ نہیں آ رہیاں سن۔ تے میں وقاص بھائی کول آیا، وقاص سلیم صاحب کول۔ ایہناں نے میری بہت ہیلپ کیتی، مینوں سمجھائیاں اوہ چیزاں جیہدی وجہ توں اوہ چینل گرو نہیں کر پا رہیا سی۔ تے اوہ چینل نوں اسیں فی الحال کلوز کر رہے ہاں، نیو چینل لانچ کر رہے ہاں پنجابی لو برڈز دے نام توں۔ تے اسیں امید کرنے ہاں کہ انشاءاللہ تعالیٰ اسیں لو برڈ ہوبی نوں پروموٹ کرن واسطے پہلے توں بہت اچھے انداز دے وچ تہانوں نظر آواں گے تے انشاءاللہ تعالیٰ لو برڈ ہوبی نوں پروموٹ کراں گے تے پاکستان نوں پروموٹ کراں گے۔ وقاص سلیم صاحب دا اک واری فیر بہت شکریہ جو اوہناں نے ٹیکنیکل چیزاں سمجھائیاں جو یوٹیوب تے کم کرن واسطے چاہیدیاں نیں۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھنا تے ساڈے ایس نویں چینل پنجابی لو برڈز نوں سبسکرائب وی کرنا تے بیل دے آئیکن نوں دبا دینا، پریس کر دینا تاکہ لیٹسٹ ویڈیو جیہڑیاں وی آن، اوہ تہاڈے نال شیئر ہوندیاں رہن۔ السلام علیکم۔